علی اصغر نے لے کے میرے امام دی بارگاہ چاہیاں. بعد نے لکھیا کہ شہزادہ علی اصغر مدینہ تو کربلا دے میدان وچ واپسی جڑا سفر سی نا اس سفر دے دوران پیدا ہوئے. بعد نے لکھیا کہ آپ مدینہ طیبہ پیدا ہوئے. 6 مہینے دی عمر مبارک سی آپ دی کربلا دے میدان دے اندر. یاد رکھیو گا کربلا دے میدان چ امام حسین دیاں 3 بیویاں سن. ایک حضرت ام لیلہ، ایک حضرت شہزادہ علی اکبر دی امی سن، ایک حضرت بی بی شہر بانو، ایک حضرت امام زین العابدین دی امی سن، ایک حضرت بی بی رباب، ایک حضرت امام علی اصغر تے حضرت سکینہ دی امی سن. انہاں 3 بیویاں چ جڑی سب تو لاڈلی بیوی سی وہ حضرت رباب سی. امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ عربی دے شعر چ فرما دن، آپ فرما دے سن کہ جڑے ویڑے وچ رباب تے سکینہ نظری نہ آوے اس ویڑے چاواں دا حسین دا دل نہیں کردا. امام علی مقام نے سب تو جڑی لاڈلی بیوی سی حضرت رباب رضی اللہ تعالیٰ عنہ سن. شہزادہ علی اصغر تے حضرت بی بی سکینہ دی امی جان سن. امام علی مقام دی بارگاہ چ آپ دی بہن حضرت زینب علی اصغر نے چک کے نا تے چہرے تے پردہ دے کے لے کے آئی ہاں تے عرض کر دیا نے بھائی جان میں ایک سوال لے کے آئی ہاں. آپ نے فرمایا جی زینب بولو نا. علی اصغر دے چہرے تو کپڑا ہٹا کے عرض کی تھی حضور ماں دا کی حال ہوندا ہوے گا میں پھپھو لگنی ہوں. پر جدو علی اصغر اپنی زبان کڑ کے دکھاندا نا تے میرے کولے دی پیاس زبان ویکھی نہیں جاندی تے حضور کچھ نہ لو میرے علی اصغر نو لے جاؤ تے انہاں یزیدیاں نو ایک بار کہو کہ دسو ساڈا تے کوئی قصور ہوے گا تے 6 مہینے دے بال دا کی قصور انہیں ایک گھٹ پانی دے دیو. یزیدی چاہتا یہ سن کہ اسی حسین دی اولاد نو پیاسا رکھیے. اور جدو پیاسے بچے تڑپن گے نا بچے تڑپن تے ماں پہ آپ ہی تڑپ جاتے نے. اسی حسین نو مجبور کر دے مانگی اولاد دی وجہ تو کہ یزید دی بیعت کرے. پر وہ بھی حسین سی نا وہ بھی علی دا لال سی. شیران دے پتر شیر ہی ہوندے نے، شیران دے پتر شیر ہی ہوندے نا. سیدہ زینب نے عرض کی تھی ویرا علی اصغر نو لے جاؤ. انہاں ظالماں نو یہ نہیں سی پتا کہ حسین دکھی ہویا تے نانا دکھی ہوئے گا. نانا دکھی ہویا تے خدا نو تک تکلیف پہنچے گی. اللہ فرماتا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ. اللہ فرماتا جڑا اللہ تے رسول نو تکلیف دے وہ ہے ہی لعنتی، وہ دنیا تے بھی لعنتی، وہ آخرت بھی لعنتی. اللہ نے قرآن وچ فیصلہ کر دیتا یزیدی یہ چاہتے سن اسی حسین نو تکلیف دئیے بچیاں دی وجہ تو تڑپن ایڈی سکینہ روے پھر حسین بیعت کرے. پر حسین علی مقام نے سیدہ زینب کو اصغر نو اپنی گود چ لیا متھا چومیا اصغر دا. اصغر نے جدو نکی جی زبان کڈ کے بابا نو دکھائی نا کلیجہ کم جاندا ہے. سویرے پتراں دے منہ چم کے جاندے ہو تے شام ویلے آ کے چم دیو رب سارے دے نصیباں چ کرے. پر مینوں قسم رب محمد دی او کسے دے پتر ایڈے لاڑے نہیں ہو جڑے حسین دے پتر لاڑ لے سن. تے مدینہ دے شہزادے سن نا شہزادے سن. سید اج جڑے سونے نے تے جڑے پتر ہی حسین دے ہون او کنے کو سونے ہون گے. گلاب دے پھل نالو نازک حسین دا پتر ہے. تے میرے امام نے گودی چلیا نا اصغر زبان کڈ کے بابا نو بکھائی. میرے امام نے زینب دے سر تے ہاتھ رکھیا تے ایک واری بی بی رباب ول ویکھیا تے ویکھ کے فرمان لگے زینب تینوں پتہ ہے میں منگن والا نہیں میں ونڈن والیاں دا دوترا ہاں. میں کیویں پانی منڈا میں تے آپ ونڈن والا. سیدہ رباب اٹھ کے آ کے عرض کی تھی حضور میں اپنے لیے نہیں مانگتی اصغر دا کی قصور ہے. نکی جی سکینہ دوڑ کے آئی تے عرض کر دی بابا ایک باری اصغر نو لے جاؤ نا پانی نہ مانگے آجے ایک باری سامنے کر دے جے میرا ویر ایڈا سونے نا ایڈا سونے میرا ویر. کسی یزیدی دا پتر میرے پتر ویر جڑا ہوئے گا نا میرا ویر بے کے ہو سکتا کسی دا دل پسیج جاوے دل نرم ہو جائے. تو پانی دا گھٹ میرے اصغر واسطے دے وے. بابا جی پانی نہ مانگے آجے بس میرے ویر اصغر نو یزیدیاں دے سامنے ایک باری وکھا کے آجو. میرے امام نے ارادہ کیتا میں اصغر نو لے کے جاواں. ہن کلیجہ کم جاندا پتراں والیو کلیجے کم جاندے نے. امام علی مقام جڑے ویلے اصغر نو لے کے خامیاں چوں نکلن لگے نکی جی سکینہ دوڑ کے نیڑے آئی عرض کر دیے بابا ذرا ٹھہر جایا آجائے. میرے امام نے فرمایا جی بیٹی سکینہ نکی جی میرے امام دی سکینہ بیٹی سامنے آئی اپنا دوپٹہ ایک رجب لے کے آئی کہ لے آگے اپنا دوپٹہ اپنے ویر چہرے دے دے دیتا ہوں. میرے امام نے فرمایا نہیں سکینہ کی پہ کرنی ہے. عرض کر دیے بابا میرا
ویر اسکر کدے دھوپے نہیں گیا پر دھوپ بڑی ہے میں دوپٹہ دینی ہے میرے ویر نو کدھر دھوپ نہ لگ جائے اولاداں والے اپنے پتراں دا تصور کرے آج میرے امام رونے لگے پے اسکر نو سینے دے نال لایا سکینہ لوری لے کے دین لگے پئی کدے خیمے چ در جاندی ہے کدے در جاندی ہے امام نے فرمایا دی سکینہ کی پہ کرنی ہے عرض کر دیے بابا جاندی ہو رہی اسکر نو لوری دے رہی ہیں میرے امام ٹھلن لگے بی بی رباب کی آواز دے لجپالا ذرا دو گھڑیاں ٹھہرے آ جائیں میرا اسکر ذرا میری گودی چھٹ آ جائیں میرے امام نے اسکر نو رباب دی گودی چ رکھے آؤ کہ ماں نے گھٹ کے سینے نہ لا لے آؤ کہ سیدہ رباب اپنے خیمے دی نکر چ لے گئیاں کدے متھا چمدیاں نے کدے لب چمدیاں نے کدے رخسار چمدیاں نے سارے خیمے چ قرآن مچ گیا علی اصغر دی ماں نے سینے نال لایا اج ماما سویرے بچیاں نو سکولے بھیج دیاں نے تے ماما بڑے نو کہندیاں میں نکے دا خیال رکھنا نکے نو کہندیاں میں بڑے دے نال رہنا دوواں نو کہندیاں میں کٹھے جایا جے کٹھے آیا جے اے ماما سویرے پتراں نو ٹور دیاں ماما نو پتہ ہوندا 2 بجے چھٹی ہونی پتر نے آ جانا پھر بھی ماما پتراں نو ٹور کے جھولیاں پھیلا لیندیاں نے تے ماما کہندیاں ربا خری جاوے خری آوے ماما کہندیاں نے ربا میرے پتر نو تتیوا نہ لگے ماما کہندیاں ربا انو ٹھڈا نہ لگے ماما کہندیاں ربا جاندے دا چج جاندے دی کنڈ ویکھی آئی اوندے دا چہرہ وکھا دیویں ماما 100 بلاواں لیندیاں نے اے ماما پتراں نو ٹور دیاں صدقے دیندیاں نے اس ماں تو صدقے جاواں 6 مہینے دا لال ماں نے گودی چ لے آؤ تے متھا جم کے کانے چ فرماندیاں نے اصغر میں نہ پتہ ٹر چلے آیا نہ کوئی نہیں فرما دیا وے اصغر جاویں اج ماں دی لاج رکھ کے آنی آؤ اصغر نے اپنی امی ول ویکھے آؤ فرما دیا میں پاویں نکاح اج ماں دی لاج رکھ کے آنی آؤ اج تیرے چاچے عباس نے اپنی ماں ام البنین دی لاج رکھی آؤ اج اونو محمد نے اپنی ماں زینب دی لاج رکھی آؤ اکبر نے اپنی ماں ام لالا دی لاج رکھی آؤ اج زین العابدین نے اپنی ماں شہربانو دی لاج رکھی آؤ تے اج اپنی ماں دی لاج رکھ کے آنا ہی وہ بھی علی دے لال نے وہ بھی علی دے لال نے اج ماں دی لاج رکھ کے آنا ہی علی اصغر نے زبان حال نہ پوچھے آیا ہوے گا امی میں نکاح مینوں نہیں پتہ لاجاں کیویں رکھی دیاں نے انہیں لالا دے کان وچ رباب فرما دیاں نے وے اصغر پترا تے چاچے عباس دے بازو کٹے گئے نے انہیں جاندی واری ہائے نہیں کیتی تے انہاں محمد دیاں لاشاں تے گھوڑے دوڑ گئے انہاں جاندی واری ہائے نہیں کیتی اکبر دا سینہ چلنی آ گیا انہیں جاندی واری ہائے نہیں کیتی قاسم دا سینہ چلنی آ گیا انہیں جاندی واری ہائے نہیں کیتی تے اصغر تیر وجہ ہائے نہ کری اج ماں دی لاج رکھ کے آنا یہ تیر کھانا سینے دے کھا کے آویں جدو تیری لاش آوے تیر کھنڈ تے نہ ہوئے نکے جے اصغر نے ماں بل بیٹھے آؤ جدو بانے حال چی آکھے ہوئے گئے ماں پامے ماں نکاواں آدم تو لے کے آج تک کسے دی فوج دے اندر 6 مہینے دا مجاہد نہیں آیا ہوئے گا اب ماں عزیز لاج رکھ کے آواں گا تیر ابو بلے آوے گا حلق کٹ کے تیر میں کھا لواں گا میرے امام نے پتر سینے نال لایا سکینہ دا دوپٹہ اوپر دیکھ جڑے ویلے میرے امام خیمے چوں نکلن لگے خیمے چ کوہراؤ مچ گیا نکا جے اصغر جا رہے آئے نوجوانوں جڑے ویلے امام اصغر نوں لے کے خیمے چ باہر آئے سمر کہن لگا تیر کوئی نہ چلاوے او ویکھو حسین صلح کرنے آ رہے آئے ابن سعود کہن لگا کیویں کہنا آئے کہن لگا ویکھو حسین گودی چ قرآن چھک کے لگے آ رہے آئے لگتا قرآن پہ ہاتھ رکھ کے صلح کرنے آیا پر جڑے ویلے
ویلے میرے امام نے سکینہ دا دوپٹا ہٹایا دیکھیا قرآن نہیں نکا جیا پھل اصل اصغر پیا کھیل دائے نوجوان جڑے ویلے ابن سعود نے دیکھے آؤ انہیں حرمل والے دیکھے آؤ کہنے لگا حرمل تیر مار حرمل بڑا تیر انداز سی اس ظالم نے تیر اٹھایا انہیں تیر نیچے کر لیا انہیں آکھیا دوبارہ تیر مار حرمل نے نشانہ لیا تیر کمان نیچے کر لیا جڑے ویلے ابن سعود نے تیجی بار رکھے آؤ حرملہ تیر مار کہنے لگا کی میں مارا آوے ایک خیمے چکن نکی جی بچی جدوں میں تیر سے کرنا وہ بچی نکے نکے ہاتھ جوڑ لیندی کدی ظالمان نا مری میں لوریاں چھن دیا گی کہ میرا چاچا لے کے نہیں رجے میرا ویر اکبر لے کے نہیں رجے کہ میرا قاسم ویر لے کے نہیں رجے کہ میرے اشکر نہ ماری کہ سگرائے دیاں بھی کا مدینے بھی کر دیا کہ ظالمان نکے جن تیر نہ ماری ابن سعود ظالم کہنے لگا تیر مار پھر مل نے تیر چھڑے علی اصغر دے حلق جا کے تیر لگے حلق چیر دا گزر گیا میرے امام دے بازو چو تیر رکھ گیا بازو دے بھی چونک بھی گزر گیا اصغر نے آخری باری بابا بن بیٹھے اچھا بابا میں پانی پلاؤن لینے آیا سے میرے امام نے زور لگا کے تیر چھجے نوجوانوں خون دا فوارہ نکلے میرے امام نے خون دا چلو بر لے آسمان وال چھٹن لگے آواز آئی سنے اس مظلوم دا خون یہ آسمان والے آ گیا قیامت تک بارش نہ برسے گی زمین وال چھٹن لگے آواز آئی سنے اس مظلوم بچے دا خون زمین تے ڈگیا قیامت تک سبزہ نہیں اگے گا میرے امام نے پتر دا خون چہرے تے جسم تے مل لیا فرمایا اصغر پتر تیرے خون دی آسمان تے بھی جگہ کوئی نہیں زمین تے بھی جگہ کوئی نہیں پترہ دے منہ منوا لیا میرے امام دے پتر نے آخری ہچکی لئی اصغر دی روح برباد کر گئی میرے امام نے اصغر دے چہرے تے سکینہ دا دوپٹا دیتا اصغر میں لے کے خیمے دے اندر آئے سکینہ دوڑ کے اصغر میں چھک لیا کدے خیمے کے در جاندی کدے ادھر جاندی زینب فرما دیا نہیں سکینہ کی پہ کرنی کہنے لگی پھپھی امال تین راتاں گزریاں پیاس نال سوندا نہیں سی پانی پی کے سو گئے لوری دنی روبین سیدہ زینب تے رباب نے دوڑ کے اصغر میں پھڑے سیدہ رباب نے متھو چویں فرما دیا لے وے پترا دے حوالے رب دے کہ میں راضی تے رہتے کوئی بج دربار نبی سرور دے اج لاج میری رکھیا میرے امام اصغر سینے لگا کے فرمایا اصغر پترا دکھ میں نو سارے دا بڑائی پر تیرا میں نو بہتا دکھے سارے جاندی واری کچھ نہ کچھ کہہ کے گئے تے جاندی وار بابا بھی نہیں آکھے فرمایا کہ اصغر پترا سویر دے سارے دے ٹکڑے آ گئے میں کسے دی قبر نہیں بنائی آجا جاندی وار میں تیری قبر بنا جاواں ٹکڑا والے میرے امام نے اصغر کربلا دی تفسیریں تے لٹایا میرے امام نے ایک نکی جی خبر بنائی کہ پتر رکھن دا جی نہ کریں قبر والوے کے فرما دینے نہیں قبریں نہ تیرے جا اصغر رکھ کے نہیں چلے حسین اپنا کلے جا رکھ کے چلے آئی میرے امام نے اصغر قبر کے اندر رکھے فرما دینے اصغر پترا قبر جو کلیاں ڈر کے روئی نہ تیرا بابا پیچھے پیچھے پہ ہونا کربلا بھی تقدیر ہے میرے حسین پتر دے چہرے پہ ڈال کے نکی جی قبر بنا کے اٹھن لگے اٹھے ہی نہ جاوے میرے امام نے پتر دی قبر دا بوسا لے آسمان والے کے فرما دینے لبا
دیا قربانیاں قبول کر لویں نال حسین اٹھ کے مدینے والا بیٹھے عرض کیتی نانا وعدے پورے ہو گئے نہیں تو تے ایک قربان کیتا سی میں تیرے تو سارے قربان کر دیتے نہیں کہ نکی جی قبر کھوا دے سرکار صابر علی اصغر وچ دفنا کیتا لے مالکا کہ میں رضا تیری دامن چھاڑ حسین بتا دیتا نالے مدینے والے کے فرما دینے بے شک پتر ٹھنڈے اکھیاں دی گھر وچ کرن جالا پر اینا نالو ود کے مینوں کالیاں زلفاں